السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، دیکھو گواوا فارمنگ جیہڑی کہ اسی ایہہ باغ اسی لیا وے، اسی کیتا ہے انشاءاللہ۔ ایہدے چ اسی آہ کر رہے ہاں جی ہارویسٹنگ۔ بس ایہہ کتے کتے رہ گئے امرود، بس نارمل لگے نیں۔ ہن بس اینڈ ہے امروداں دا نا کہ سیالی پھل سیگا، ہن گرمیاں سٹارٹ ہو رہیاں نیں، گرمیاں دا جیہڑا نا ایہہ پھل لگ رہیا۔ ایہہ سردیاں دے رکیا ہے، کتے کتے ہے ٹاواں ٹاواں تے انشاءاللہ تے اللہ خیر کرے۔ ہاں جی، الحمدللہ جی، امرود اسی توڑ لئے نیں تے بس ہن ذرا میٹنگ ہے تھوڑی جیہی، اوہ کراں گے انشاءاللہ۔ تے ایہدے بارے باقی ایہہ دیکھو جی، مالٹا اورنج، ماشاءاللہ ایہہ وی پھل لے رہیا وے، لیکن لیا تھوڑا اس نے نا۔ تے پرلی سائیڈ تے جدھر دھپ زیادہ پیندی ہے نا، ادھر ایہنے زیادہ لیا پھل۔ تے شکر اللہ دا۔ باقی ایہہ دیکھو جی ماشاءاللہ، ایہہ ساڈا باغ ہے تے الحمدللہ جی۔ ایہدے بارے کوئی سانوں تفصیلاً دسو کہ تہاڈی رائے کی ہے۔ امرود کھانے تے ماشاءاللہ جی ساڈے کول تسی آ سکدے ہو، امرود اسی کھواواں گے وی الحمدللہ۔ گواوا فارمنگ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس ایہہ ٹاویں ٹاویں رہ گئے نیں جی۔ ٹاویں ٹاویں دا مطلب کہ کتے کتے رہ گئے نیں۔ اوہ سارے نا انشاءاللہ ہن ختم ہون والے نیں۔ تے کجھ اسی ایہہ نال بینگن لائے ساں، بینگن دے وی ماشاءاللہ بوٹے کجھ آہ دیکھو سک گئے نیں تے کجھ ہریالی چ نیں۔ شکر اللہ دا، ایہہ وی بس ہن ایہہ سپرے وغیرہ ایہناں نوں کراں گے تے انشاءاللہ بہترین ہو جان گے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ایہہ دیکھو بینگن ماشاءاللہ جی، سفید بینگن وی نیں تے ایہہ بلیک بینگن وی نیں، جیہنوں نیلے بینگن جیہنوں کہیا جاندا، بلو بینگن، ایہہ ماشاءاللہ۔ تے انشاءاللہ جی ایہہ ساڈا باغ ہے، شکر الحمدللہ بہترین ہے۔ تے جیویں اگلی ایہہ اپنا پھل چکے گا تے انشاءاللہ تہانوں دساں گے کہ باغ دے وچ کیسے مزے نیں۔ تے اللہ دے حکم نال جی انشاءاللہ تعالیٰ۔